سرکار بنا لطف و عطا کون کرے گا، امت لئی رو رو کے دعا کون کرے گا، امت لئی رو رو کے دعا کون کرے گا۔ رب اپنے گناہگاراں نوں بھیجے او دے در تے، رب اپنے گناہگاراں نوں بھیجے او دے در تے، سرکار بنا معاف خطا کون کرے گا، سرکار بنا معاف خطا کون کرے گا، امت لئی رو رو کے دعا کون کرے گا، امت لئی رو رو کے دعا کون کرے گا۔ موت آوے جے سرکار دے قدماں وچ یارو، موت آوے جے سرکار دے قدماں وچ یارو، پھر اپنی حیاتی دی دعا کون کرے گا، پھر اپنی حیاتی دی دعا کون کرے گا، پھر اپنی حیاتی دی دعا کون کرے گا۔ نہ ہوش روے جنوں اپنی جا کے مدینے، نہ ہوش روے اپنی جنوں جا کے مدینے، پھر اس گواچے دا پتہ کون کرے گا، پھر اس گواچے دا پتہ کون کرے گا، امت لئی رو رو کے دعا کون کرے گا۔ سرکار دے بوئے تے جنے پا لئے کلی، سرکار دے بوئے تے جنے پا لئے کلی، اس کلی تے عاشق نو جدا کون کرے گا، اس کلی تے عاشق نو جدا کون کرے گا، اس کلی تے عاشق نو جدا کون کرے گا۔ وچ روضہ اطہر دے پئے نال جدویں، وچ روضہ اطہر دے پئے نال جدویں، سرکار دے یاراں نوں جدا کون کرے گا، سرکار دے یاراں وچ روضہ اقدس دے پئے نال جدویں، سرکار دے یاراں نوں جدا کون کرے گا، سرکار دے یاراں نوں جدا کون کرے گا، تے چھٹ جان گے ایک روز بھی
عمراں دیو قیدی چھٹ جان گے ایک روز تے عمراں دے وی قیدی پر زلفاں دے اسیراں نو رہا کون کرے گا زلفاں دے اسیراں نو رہا کون کرے گا امت لئی رو رو کے دعا کون کرے گا محبوب دینی دو تو نماز اپنے خدا دی محبوب دینی دو تو نماز اپنے خدا دی بن حیدر کرار قضا کون کرے گا بن حیدر کرار قضا کون کرے گا امت لئی رو رو کے دعا کون کرے گا اللہ وی جدی نعت پڑھے آپ ظہوری اللہ وی جدی نعت پڑھے آپ ظہوری حق او دیاں نعتاں دا ادا کون کرے گا حق او دیاں نعتاں